کیوں کہ قصور ہے وہ کیوں آ گئے اللہ دے بندو تجھے چوکیدار واسطے آئے کرے تجھے حفاظت واسطے آئے کرے تجھے مسلک دی گل سن ویسی ہو سکدے عمل چ کرے بول سبحان اللہ سبحان اللہ یہ کم نہ کیتا کرو تے اے سبھی کر اللہ دے تے نہ تمبو کنا تا اللہ دے بھی خیال کیتا کرو بھائی برادری کھا ویندی اے تمبو کنا تا چیر ویندی اے بھلا چاول کھا ویندی اے بھلا ہاتھ ہی اٹھائیں بھلا کنا تا نال ملی ویندی اے انہاں غریب دا خیال کیتا کرو یہ حق دار ہوندے نو چگنے تے سبحان اللہ توجہ میں پڑھدا بھی اگر میں پڑھدا بھی میں آکھے اے کیویں میں آکھاں چن سمان دا سونا اے قسم خدا دی او چن آمنا دا سونا اے او کیویں میں چل سمان دا سونا اے قسم خدا دی او چل آمنا دا سونا اے قسم خدا دی او چل آمنا دا سونا اے او سونا اگلی پاک حق قسم خدا دی او چن آمنا دا سونا اے اوے قسم خدا دی او چن آمنا دا سونا اے او سونا انگلی پاک ہلاوے او سونا انگلی پاک ہلاوے چن دو ٹکڑے ہو جا چن دو ٹکڑے چن سمان دا سونا اے قسم خدا دی او چن آمنا دا سونا اے تکبیر اللہ محمد مصطفی پڑھے کلمہ تے دل وچ بغض ہوے اس دل بے ایمان دا کیا فائدہ پڑھے کلمہ تے دل وچ بغض ہوے اس دل بے ایمان دا کیا فائدہ بیٹھا گھر ہوے کرے چور چوری اے جے نگران دا کیا فائدہ تے جیں دے اندر دا مر انسان منجے اس سکھڑی جان دا کیا فائدہ تے جیڑی ذکر نبی اچ نہ بولے بد بخت زبان دا کیا فائدہ سبحان اللہ واہ بے شیبا یہ مطلب سمجھا چائنا جو ہے بتا یہ میرے شاگرد تھے میں سی جو ہے ہر چیز نفی مسبت پہلو ہوندا ہے اتے فائدے بڑے اسا نکلدے اسے نا اتھوں سب بخار تھی وندا بھائی او جھنگ تے او جلال کون میں پتہ نہیں لگدا کیونکہ موبائل ہے ان دی وجہ اچھی چیزاں بھی ہیں ضروری نہیں بے ساری بری میں نوجوانوں کو بیٹھا تھا یہ حدیث لکھی ہوئی ہے یہ تے وچ پورا قران بھی ہے اگر نیت اس پاسے ہوے تو بوذر سبحان اللہ ایک دم اوچی آواز میں دوبارہ جمع ہو جاؤں سبحان اللہ میں پوچھ عید تے چن کولو سبحان اللہ میں پوچھ عید دا چن کولو کسے تینو بھی عید کرائی آئی چن آکھیا میری زندگی وچ اوہ کہ جی رات دے آئی آئی عید دا چن کولو کسے تینو عید کرائی آئی چن آکھیا میری زندگی وچ اوہ کہ جی رات دے آئی آئی اس ملک عرب دی دھرتی تے ایک سونے اگل پھوائی آئی تکبیر
سبحان الله پنجی سال ہو گئے بھائی عبد الغفور صاحب میں جان دے اس فیلڈ کتنے سال پنجی سال پنجی سال تک میں تعلیم حاصل کیتی ہے پنجی سال میں کو میدان 50 سال تھی بیٹھا ماشاءاللہ علی چور لگتا ہے اللہ سبحان اللہ ہاں پوچھی گا ذرا سبحان اللہ سبحان اللہ میں پوچھیا سبھی کرنا چل تبھی ہے یار ماشاءاللہ پوچھیا ذرا سبحان اللہ سبحان اللہ